درود آقا نامدار مدنی تاجدار شب اسرا دولا مالک ہر دو سرا جان کائنات بلکہ جانے جہان کائنات حضور احمد مجتبیٰ لاجپال اور کریم آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک اور مقدس بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد اللہ تعالیٰ دا شکر ہے کہ اللہ کریم نے جمعۃ المبارک دیاں مقدس گھڑیاں نصیب فرمائیاں۔ دعا گو ہاں اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن کے سنا کے سانو ساریاں نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی پچھلے کچھ جمعۃ المبارک تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے دے نال چند گزارشات عرض کیتیاں۔ میرا مالک او بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور سانو صحابہ اکرام علیہم الرضوان دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اج دے جمعۃ المبارک تو انشاءاللہ العزیز اور نیکسٹ آن والے جمعہ تے بھی شان حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عنوان تے گفتگو کران گے، کیونکہ اگلا مہینہ جڑا ساڈے درمیان جلوہ گر ہو رہا ہے وہ ہے رجب شریف دا مہینہ، اور 13 رجب شریف حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت دا دن ہے، اور رجب دی آمد تو پہلے مولا علی پاک دا ذکر اس واسطے شروع کرنا وا پیا کہ 13 رجب تو پہلے اسی حضرت علی پاک دا ذکر کر لئیے، اور 13 رجب تو بعد انشاءاللہ العزیز پھر معراج شریف دا تذکرہ ہوئے گا، کیونکہ رجب دے مہینے دے اندر ہی مولا علی پاک دی ولادت اور رجب دے مہینے دے اندر ہی میرے نبی پاک نو اللہ نے معراج کروائی ہے۔ آن والا مہینہ رجب المرجب شریف دا مہینہ، اور اس تو بعد پھر انشاءاللہ شعبان المعظم شریف شب برات دا مہینہ، اور اس تو بعد انشاءاللہ رمضان المبارک۔ تو اس واسطے ترتیب جیڑی میں عنوان دی دیتی ہے اس وجہ دے نال کہ 13 رجب تو قبل اسی حضرت علی پاک دا ذکر کریے، اور رجب دے مہینے دے اندر سرکار دی معراج بیان کریے، اور شعبان دے مہینے دے اندر فضیلت ماہ رمضان بھی بیان کریے تے فضیلت شب برات بھی بیان کریے۔ حضرات گرامی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچا جناب ابو طالب جنہ دے گھر دے اندر میرے کریم آقا علیہ السلام نے پرورش پائی، حضور علیہ السلام یتیم دنیا دے اتے پیدا ہوئے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگو یتیماں نال پیار کریا کرو، کیونکہ تہاڈا نبی بھی دنیا تے یتیم ہی آیا سی۔ حضور علیہ السلام دے والد گرامی جناب حضرت عبداللہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال میرے کریم نبی دی ولادت تو پہلے ہو گیا۔ نبی پاک علیہ السلام بعد دے اندر پیدا ہوئے تو میرے کریم آقا علیہ السلام در یتیم دنیا دے اتے تشریف لے کے آئے، خود یتیم پیدا ہوئے لیکن یتیماں دا سہارا بن کے حضور تشریف لے کے آئے۔ میرے آقا نبی پاک خود یتیم پیدا ہوئے لیکن یتیماں دا سہارا تے آسرا بن کے حضور تشریف لے کے آئے۔ جنہ دا جگ اتے کوئی نہیں سی ہے گا اونا دا رب دا یار بن کے دنیا دے اتے آیا۔ نبی پاک علیہ السلام دی ولادت تو بعد حضور علیہ السلام دی کفالت دا ذمہ میرے کریم آقا دے دادا جان جناب حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لیا۔ جدو نبی پاک علیہ السلام دی عمر مبارک 6 سال دی ہوئی تو آپ دے دادا جان حضرت عبد المطلب آپ دا وصال دا وقت قریب آیا تو آپ نے اپنے بیٹیاں نو اکٹھا کیتا تے اکٹھا کر کے فرمایا میں دنیا تو ٹر چلا ماں تے میرا یتیم پوترا ہے جدا نام محمد ہے، اے دی کفالت کون کرے گا؟ تے مولا علی پاک دے باپ نبی پاک دے چاچا جان جناب ابو طالب آپ نے آکھیا کہ ابا جان میں اے دی کفالت کرانگا، یعنی حضور دی 6 سال دی عمر تو بعد
میرے کریم آقا اپنے چاچے ابو طالب دے گھر دے اندر رہ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پرورش ابو طالب نے کی تھی، اور حضور علیہ الصلوۃ والسلام اپنی چاچی جناب حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ آپ نو فرماندے ہوندے سن کہ جناب فاطمہ بنت اسد نے مینوں ماں بن کے پالے آئے۔ حضرت آمینہ پاک تو بعد حضور دی چاچی جان اور مولا علی پاک دی ماں حضرت فاطمہ بنت اسد نبی پاک فرماندے نے کہ مینوں ماں بن کے پالے ہے۔ اور پھر یہی وجہ سی کہ جس وقت آپ دا وصال ہویا آپ دی قبر کشائی کیتی گئی، حضور علیہ الصلوۃ والسلام اپنی چاچی جان دی قبر دے اندر سب تو پہلو خود لیٹے۔ نبی پاک میرے کریم آقا اپنی چاچی جناب حضرت فاطمہ بنت اسد آپ دی قبر دے اندر پہلو خود لیٹے، اور لیٹ کے آپ نے فرمایا اے قبرے ذرا دھیان نال روی، تیرے وچ آن والی کوئی عام دنیا دی عورت نہیں بلکہ محمد دی ماں لگی ہوندی ہے۔ اللہ دے محبوب دی ماں تیرے وچ آن لگی ہے، یعنی وہ حضرت فاطمہ بنت اسد جنہ نے مولا علی پاک نو جنم دیتا، جنہ نے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جنم دیتا، اسے ماں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پرورش کی تھی، اور اسے ماں نے مولا علی پاک نو جنم دیتا۔ تو پھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی جیڑا ہے اے دنیا دے اوتے میرا ویر ہے۔ حضور نے فرمایا علی میرا ویر ہے۔ اور پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کنت مولا فہذا علی المولا، فرمایا جدا میں مولا او دا علی مولا، یعنی حضور علیہ الصلوۃ والسلام نے مولا علی پاک دی عظمت نو انج بیان فرمایا کہ جیڑا جیڑا مصطفیٰ نو مندا ہے اونوں مرتضیٰ نو بھی مننا پوے گا، جیڑا مصطفیٰ دا ادب کردا ہے او دا واسطے ضروری ہے کہ مرتضیٰ دا ادب بھی کرے، جیڑے مصطفیٰ دا احترام کردا ہے او دے واسطے ضروری ہے کہ مرتضیٰ دا احترام بھی کرے۔ میرے آقا فرمایا جدا میں مولا او دا علی مولا، جدو حضور نے فرمایا جدا میں مولا او دا علی مولا، پھر جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے بھی فرمایا ہے علی تو ساری کائنات دا بھی مولا ہے تے تو ساڈا بھی مولا ہی بن کے آیا ہے۔ فرمایا ساڈا بھی تو مولا ہے، لیکن افضلیت دے اندر حضرت ابو بکر صدیق دا مقام اعلیٰ افضلیت دے اندر، اور پھر حضور علیہ الصلوۃ والسلام دے داماد بنن دا شرف حاصل ہویا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے۔ مولا علی پاک دے گھر دے اندر اس بی بی دا قدم آیا جیڑی جنتی عورتاں دی سردار ہے، مولا علی دے گھر دے اندر اس عورت دا قدم آیا جیڑی جنتی عورتاں دی سردار ہے، اور جدے سر دا وال بھی کسے دنیا دے اتے نہیں سی ویکھیا، اس عورت اور نبی پاک دی اس بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا دا نکاح حضرت علی پاک دے نال ہویا۔ تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی ذرا دھیان نال زندگی گزاری، دنیا پھر کے ویکھ لویں گا میری بیٹی فاطمہ ورگی کسے دی بیٹی تینوں نظر نہیں آوے گی۔ اور پھر جناب سیدہ فاطمہ الزہرا پاک سلام اللہ تعالی علیہ آپ نو بھی حضور نے فرمایا فاطمہ تم ہی دھیان نال علی دے گھر دے وچ رویں، کائنات دے اندر جے محمد دی بیٹی فاطمہ ورگی بیٹی کوئی نہیں کسے دی تے پھر علی ورگا شوہر بھی کسے نو نہیں لبے گا، علی ورگا خامد بھی کسے نو نہیں لبے گا۔ اے او کرانا ہے جیڑا سرداراں دا کرانا ہے، جنہوں اللہ تعالیٰ دی ذات نے سرداری عطا فرمائی ہے۔ اگر جناب حضرت فاطمہ الزہرا پاک سلام اللہ تعالی علیہ
آپ ول دیکھیے تو جنتی عورتاں دی سردار، اگر امام حسن و حسین ول ویکھیے تو جنتی نوجواناں دے سردار، اگر مولا علی ول ویکھیے تے آپ تمام ولیاں دے سردار، اور اگر نبی پاک ول ویکھیے تو آپ ساری کائنات دے بھی سردار اور تمام نبیاں دے بھی سردار۔ حضور ساری کائنات دے بھی سردار اور تمام نبیاں دے سردار۔ اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ، نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین اور فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اس گھرانے دے اندر وہ شخصیت موجود ہے جڑی تمام مشکلوں دا حل ہے، جدا نام لئیے تے مشکلات ٹل جاندیاں نے۔ اس گھرانے دے اندر وہ شخصیت موجود ہے تیری تمام مشکلوں دا حل ہے، اور انہاں نو 5 تن پاک آکھیا جاندا ہے۔ انہاں نو 5 تن پاک آکھیا جاندا ہے۔ نبی پاک دی ذات بابرکات، حضور علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات، حضرت امام حسن پاک، حضرت امام حسین پاک، سیدہ فاطمہ الزہرا پاک، اور حضرت مولا علی پاک، اے او 5 تن پاک نے۔ بلکہ علماء تے بیان فرماندے نے کہ اللہ نے کائنات ہی انہاں دے صدقے دے نال پیدا فرمائی ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے کائنات ہی انہاں دے صدقے دے نال پیدا فرمائی ہے۔ اور کتاباں دس دیاں نے کہ حضرت نوح علیہ السلام آپ دی امت دے اتے جس وقت عذاب آنا سی نا، تو اللہ تعالیٰ دی ذات نے فرمایا کہ ایک بیڑا بناؤ، کشتی بناؤ، اپنے منن والیاں نو اس کشتی دے اندر سوار کر لیا جے، جڑے جڑے اس کشتی دے اندر سوار ہو جان گے وہ بچ جان گے۔ حضرت نوح علیہ السلام نے کشتی بنائی، بیڑا تیار ہو گیا، تو اللہ رب العزت دی ذات بابرکات نے حکم دیتا کہ اے پیارے نوح، اس کشتی دے کونیاں دے اتے 5 تن پاک دا نام لکھ دیو۔ اس کشتی دے کونیاں دے اتے 5 تن پاک دا نام لکھ دیو۔ یا اللہ، اے 5 تن پاک دا نام لکھن دے نال کی ہوئے گا؟ تو مالک کائنات نے فرمایا کہ طوفان اور سیلاب اور پانی دی تیزی اینی کو ہوئے گی کہ ہر چیز نو او بہا کے لے جان گے اپنے نال، لیکن جدو 5 تن پاک دا نام اس کشتی دے اندر تسی لکھو گے نا، پھر او دی برکت دے نال جتنا مرضی سیلاب آ جائے، جتنا مرضی طوفان آ جائے گا، ایک کشتی جیڑی ہے محفوظ رہے گی۔ ایک کشتی جیڑی ہے اے محفوظ رہے گی۔ پتا چلیا کہ حضرت نوح علیہ السلام دی کشتی ہووے تے او دے اتے 5 تن پاک دا نام لکھیا ہووے تے او طوفاناں تو بچ جاندی ہے، تے جے ایک ایمان والے دے دل دے اندر 5 تن پاک دی محبت ہووے تے پھر او بھی شیطاناں تو بچ ہی جاندا ہے۔ جیڑا ایمان والا ہووے، ایمان والے دے دل دے اندر 5 تن پاک دی محبت ہونا ضروری ہے۔ اور پھر یہ بھی گل یاد رکھو، ایمان والا ہوندا ہی ہووے جدے دل دے اندر اہل بیت دا پیار ہووے، جدے دل دے اندر نبی دے صحابہ دا پیار ہووے۔ اگر اہل بیت دے نال محبت نہیں پھر ایمان مکمل نہیں، اگر صحابہ دے نال محبت نہیں پھر ایمان مکمل نہیں۔ ایمان ادو ہی مکمل ہوئے گا جدو صحابہ نال بھی پیار ہوئے گا، نبی دے اہل بیت نال بھی پیار ہوئے گا، جدو حضور دے سارے گھر والیاں دے نال پیار ہوئے گا، اس وقت ایمان مکمل ہوئے گا۔ آؤ عزیزان گرامی قدر، اللہ دا قرآن بیان کردہ پیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
فرمایا اے نبی دے گھر والے اسا تانوں ہر پلیتی تو پاک فرما دیتا ہے، ہر نجاست تو پاک کر دیتا ہے۔ حضرات گرامی پتہ چلیا کہ نبی پاک دے گھر والے نے اے امام حسن تے حسین نے، اے امام جناب مولا علی پاک نے، حضرت فاطمہ الزہرا نے، جنہاں نو اللہ تعالی دی ذات نے ہر نجاست تو پاک فرما دیتا ہے، جنہاں نو اللہ تعالی دی ذات نے ہر پلیتی تو پاک فرما دیتا ہے۔ خالق کائنات نے فرمایا کوئی بھی پلیتی تواڈے نیڑے نہیں آ سکتی، کوئی بھی نجاست تواڈے نزدیک نہیں آ سکتی۔ اس واسطے اسی جناب اہل سنت و جماعت آنے کہ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورائے الورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا، مل کے پڑھ لو سارے احباب، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا، اس میں حسنین اور فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے، اس میں حسنین اور فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اور ایک ایسا گھرانہ ہے، حضور نے اہل بیت نال کنج محبت فرمائی، میرے کریم آقا دی اہل بیت، حضرت اسامہ ابن زید رضی اللہ تعالیٰ عنہ، آپ راوی نے، آپ فرماندے نے ایک دن میں رات دا وقت تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مینوں کو کم پی گیا تے میں حضور دا جا کے دروازہ کھڑکایا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دروازہ کھولیا تے آپ فرماندے نے میں ویکھنا کیاں کہ حضور علیہ الصلوۃ والسلام نے کالے رنگ دی اپنی چادر لئی ہے اور بکل ماری ہوئی ہے، اور فرماندے نے کہ اس چادر دے وچ مینوں انج لگدا پیا کہ جویں کوئی چیز جڑی ہے چھپائی ہوئی ہے، انج لگدا ہے جویں اس چادر دے اندر کوئی چیز لکائی ہوئی ہے، ابھار نظر آندا پیا۔ فرماندے نے کہ میں حضور دی بارگاہ دے اندر اپنا کم عرض کیتا، اور عرض کرن تو بعد میں نال ہی آکھیا یا رسول اللہ چادر دے وچ کی ہے؟ پھر کہو سبحان اللہ، یا رسول اللہ چادر دے اندر کی ہے؟ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر مبارک کھولی تے آپ فرماندے نے میں ویکھنا کیاں کہ ایک پاسے امام حسن لپٹے ہوئے سن، دوجے پاسے امام حسین لپٹے ہوئے سن، نانے دے نال ایک پاسے امام حسن تے دوجے پاسے امام حسین۔ میں عرض کیتی یا رسول اللہ اپنے دو تریاں نال بڑا پیار کر دے ہو؟ میرے آقا فرمایا اسامہ ابن زید یاد رکھ صرف میں ہی انہاں نال پیار نہیں کردا بلکہ عرشاں والا خدا بھی انہاں نال پیار کردا ہے، رب بھی انہاں نال پیار کردا ہے۔ اور پھر میرے آقا فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، میرے آقا فرمایا میں بھی انہاں نال پیار کرنا، رب بھی انہاں نال پیار کردا ہے، اور جیڑا کوئی میرا امتی انہاں نال پیار کرے گا اللہ تعالیٰ اودے نال بھی پیار فرمان گے، میرا رب اودے نال بھی پیار کرے گا۔ پتہ چلے آج امام حسن و حسین نال محبت کریے تے رب بھی پیار کرے گا، مدینے والا مصطفیٰ بھی پیار کرے گا۔ کون؟ امام علی مقام امام حسین، کون امام علی مقام امام حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ یار او تے اگر تختیاں لکھ لین خط چیک کروانا ہوئے تے جاندے نے جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دی بارگاہ دے اندر تے حضور فرماندے نے کہ جے آکھیا حسن دا خط چنگا ہے تے حسین ناراض ہو جائے گا،
جے آکھیا حسین دا خط چنگا ہے تے حسن ناراض ہو جائے گا. میرے آقا فرمایا تسی اپنے باپ علی کول جاؤ, علی نو جا کے وکھا کے آؤ کہ کدی لکھائی چنگی ہے. دوویں شہزادے مولا علی پاک کول گئے. مولا علی پاک نے بھی یہی سوچیا جے ایک نو آکھیا چنگا تے دوجا ناراض ہو جائے گا, جے دوجے نو آکھیا چنگا تے پہلا ناراض ہو جائے گا. فرمایا بھئی تہاڈا فیصلہ میں نہیں کر سکدا, اپنی ماں فاطمہ کول جاؤ. جناب سیدہ فاطمہ تو زہرا دی بارگاہ دے اندر گئے. اما جان ذرا ویکھو آ خط کدا چنگا ہے. آپ نے فرمایا نانا جان کول جاؤ. عرض کیتی اما جان نانا کول گئے ماں, اونا بابا علی کول کلیا ہے, علی کول گئے ماں اونا تہاڈے کول کلیا ہے, ذرا ساڈا فیصلہ تے کرو خط کدا چنگا ہے. آپ نے بھی سوچیا کہ اونا کیوں میرے کول کلیا ہے. آپ نے فرمایا اچھا ذرا ٹھہرو, میرے کول 7 موتی نے, میں اوپر اچھالنی آ, جدی تختی دے اتے 4 آ کے ڈگے او دا خط چنگا ہوئے گا. جدی تختی تے 4 ڈگن گے او دا خط چنگا ہوئے گا, جدی تے آ کے 3 ڈگن گے او دا تھوڑا جہا او دے نالوں گھٹ ہوئے گا. آپ نے جس وقت موتی اچھالے کتاباں دس دیاں نے کہ 3 موتی امام حسن دی تختی دے اتے, 3 موتی امام حسین دی تختی دے اتے, 7واں موتی غائب ہو گیا. تھوڑی دیر تو بعد او دے 2 ٹکڑے, ادھا موتی امام حسن دی تختی تے, ادھا موتی امام حسین دی تختی دے اتے. ادھا موتی امام حسن دی تختی تے, ادھا حسین دی تختی دے اتے. فرمایا دوواں دا برابر ہے. نبی پاک دی بارگاہ چرز کیتی یا رسول اللہ جنج دا کم بنیا ہے, 3 ادھر ڈگے نے 3 ادھر ڈگے نے, ایک موتی دے 2 ٹکڑے ہوئے نے, پتہ نہیں لگا وہ 2 ٹکڑے کرن والا کون سی. میرے آقا فرمایا جے اسی آندے سانا کہ حسن ناراض ہو جائے گا یا حسین ناراض ہو جائے گا, رب بھی دی یہی منشا سی کہ جے ایک دا خط چنگا ہویا تے دوجا ناراض ہو جائے گا. اللہ بھی دوواں چو کسے نو ناراض نہیں کرنا چاہتا, لہذا رب نے جبریل دی ڈیوٹی لائی سی. جبریل نے ایک موتی دے 2 ٹوٹے کر کے ادھا او دی تختی تے رکھ دیتا سی, ادھا او دی تختی دے اتے رکھ دیتا سی. اے او امام حسن پاک, اے او امام حسین پاک, اے او میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے شہزادے کہ میرے آقا فرمایا ہے میرے پتر نے. پھر کہو ایک کری سبحان اللہ. ایک کوئی چھوٹی جی گل نہیں. اج جناب ساڈا بچہ ہوئے نا کوئی تے خاندان دا کوئی وڈا بندہ آکھ چھڑے کہ اے میرا بھی پتر لگدا ہے یار, چلو ساڈا کچھ نہیں لگدا, تے اسی آنے ہاں ٹھیک ہے بھائی پتراں انگرو ساڈے بچے نال پیار کردا پیا, تے جنہاں نو رب دا یار آکھے میرے پتر نے, جنہاں نو رب دا محبوب آکھے میرے پتر نے, جنہاں نو اللہ دا نبی آکھے میرے پتر نے, اس حسن و حسین دا کی مقام ہوئے گا, او امام علی مقام دا کی مقام ہوئے گا, او امام حسن دا کی مقام ہوئے گا. اسے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے دوویں شہزادے امام حسن پاک سر دے والا مبارکہ تو لگ کے ناف مبارک تک میرے کریم نبی دے نال ملدے جلدے سن. امام حسین پاک ناف مبارک تو لگ کے پیران دے ناخنا مبارکہ تک میرے کریم آقا دے نال ملدے جلدے ہوندے سن. دوویں شہزادے کٹھے کھلوتے سن, انج لگدا سی جویں محمد دی تصویر نظر آندی ہے پئی, حضور نظر آندے نے پے دوواں شہزادیاں دے وچوں. اللہ تعالیٰ نے ایسی شان اور ایسا مقام, اور اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ایسا جسم اور ایسا ایک ایک ذات آ فرمایا سی. جس طرح دا جسم رب نے اپنے یار نو دیتا, اوویں دے جسم اللہ نے امام حسن تے امام حسین نو عطا فرمایا. جس طرح دا جسم, جس طرح دے اعضاء, جس طرح دا جز اللہ تعالیٰ نے اپنے یار نو دیتے, اوویں دے اعضاء اللہ نے حسن و حسین نو عطا فرمائے. لیکن رتبے دے اندر او نبیاں دے امام نے, رتبے دے اندر اے جنتی نوجواناں دے امام نے, او تمام نبیاں دے سردار, اے جنتی نوجواناں دے سردار. اور یہی وجہ سی کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے فرشتے نو بھیج کے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر رب تعالیٰ دی ذات نے فرمایا حضور تہانوں مبارک ہووے, ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. اللہ نے حسن و حسین نو جنتی نوجواناں دا سردار بنا چھڑیا ہے. اللہ تعالیٰ دی ذات نے جنتی نوجواناں دا سردار بنا چھڑیا او امام علی مقام. تو حضرات میں عرض کرنا پیا کہ امام حسن, امام حسین
جڑے مولا علی دے لختے جگر نے انہاں دا اے مقام ہے تے پھر باپ علی دا کڈا مقام ہوئے گا ہیں؟ پھر اللہ تعالیٰ نے اپنے نبی دے ویر مولا علی نو کنیاں شاناں عطا فرمائیاں ہون گیاں جنہاں دے متعلق اللہ نے قرآن دے اندر آیت نازل فرمائی انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین اللہ تعالیٰ دی ذات نے فرمایا بے شک اللہ تہاڈا مددگار ہے اور اللہ تو بعد فرمایا میرا رسول بھی تہاڈا مددگار ہے اور رسول تو بعد فرمایا او لوگ آمنو جڑے ایمان لے کے آئے وہ بھی تہاڈے مددگار نے اور اے دی تفسیر دے اندر اگر آیات کریمہ دا شان نزول پڑھ کے ویکھیے نا تفسیر اٹھا کے ویکھو پتہ چلدا ہے جدے حق وچ نازل ہوئی ہے او دا نام مولا علی رضی اللہ تعالیٰ عنہ او دا نام حضرت علی پاک ہے اور شان نزول کی ہے مولا علی پاک مسجد دے اندر نماز پڑھ دینے پہ نماز دی حالت دے اندر ایک منگن والا سائل آیا انہیں آ کے سوال کیتا کہ اللہ دے نام تے مینوں کچھ دیو مولا علی پاک نماز پڑھ دے رہے پھر انہیں سوال کیتا مولا علی نماز پڑھ دینے پہ تیسری دفعہ انہیں سوال کیتا تے کہہ کے جان لگا کہ نبی دی مسجد چایا سا تے مینوں لبا کوئی ج نہیں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نماز دی حالت دے وچ ہی اپنی انگوٹھی اتار کے صدقہ کر دیتی اللہ تعالیٰ نے جبریل نو قرآن دے کے بھیج چھڑیا سی اللہ تعالیٰ نے جبریل نو قرآن دے کے بھیج دیتا حضور دی بارگاہ دے اندر سونیا رب فرماندا ہے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتوا الزکاۃ اللہ فرماندا ہے ایمان والے تواڈے مددگار نے جڑے نماز قائم کردے نے جڑے زکوٰۃ دیندے نے جس وقت مولا علی نماز تو فارغ ہو کے حضور دی بارگاہ دے اندر آئے میرے آقا فرمایا علی اج کی کیتا ہی علی اج کیڑا عمل کیتا ہی یا رسول اللہ کوئی ایڈا خاص عمل تے نہیں کیتا میرے آقا فرمایا اج نماز پڑھ دیا کو عمل کیتا ہی عرض کیتی یا رسول اللہ نماز پڑھ دیا منگن والا آیا سی تے انگوٹھی صدقہ کر چھڈیے اللہ تعالیٰ دی ذات ببرکات نو حضور نے فرمایا تیری ادا ہی ایڈی چنگی لگی ہے رب نے تیری شان وچ قرآن نازل کر چھڈیا ہے اللہ تعالیٰ دی ذات نے تیری شان دے اندر قرآن نازل کر چھڈیا ہے اے او حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ رجب شریف دا مہینہ ساڈے درمیان اگوں آ رہا ہے رجب شریف دے مہینے دے اندر مولا علی پاک دی ولادت باسعادت ہے میں پہلے شروع تے سٹارٹنگ دے بات عرض کیتی ہے کہ آج دے جمعہ تو میں موضوع اس واسطے سٹارٹ کرنا ما پیا کہ رجب شریف دے اندر مولا علی دی ولادت بھی ہے اور رجب شریف دے اندر معراج شریف بھی ہے ٹھیک ہے تاکہ اسی دوویں موضوع جڑے نے وہ کمپلیٹ کر سکیے تو لہٰذا عزیزان گرامی قدر رجب المرجب شریف دے اندر مولا علی پاک دی ولادت اور 13 رجب حضرت علی کعبے دے اندر پیدا ہوئے پھر کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ 13 رجب مولا علی کعبے دے اندر پیدا ہوئے کعبے دے اندر کادے واسطے پیدا ہوئے کعبے دے اندر کیوں پیدا ہوئے علی ہوئے کہ جدی ولادت کعبے دے اندر ہوئی ہے علی ہوئے کہ جدی شہادت مسجد دے اندر ہوئی ہے کعبے دے اندر ولادت دی وجہ کی ہے مسجد دے اندر شہادت دی وجہ کی ہے کعبے دے اندر ولادت اس واسطے ہوئی کہ اللہ رب العزت دی ذات بابرکات نے مولا علی پاک نو مقام وراء الورا عطا فرما چھڑیا تاکہ کائنات والے نو پتہ چل جائے کہ آج تک کوئی بچہ انج دا نہیں جمیا جیڑا رب دے گھر کعبے دے وچ پیدا ہویا ہوئے جیڑا اللہ دے گھر کعبے دے اندر پیدا ہویا ہوئے اور شہادت مسجد دے اندر اس واسطے ہوئی کہ تاکہ جڑے جناب 2 نمبر پیر نعرہ لاندے نے نا بے نمازی کہ جناب اسی علی دے ملنگا ساڈی نماز ہو گئی ہے انہاں نو پتہ لگ جائے علی تے آیا بھی رب دے گھر وچ سی تے گیا بھی رب دے گھر دے وچوں ہے آیا بھی اللہ دے گھر دے اندر گیا بھی رب دے گھر دے وچوں میں اور علی تے او وے کہ جدی شہادت مسجد دے اندر ہوئی ہے نماز پڑھ دیا ہوئی ہے تے جے نماز علی پاک پڑھ دیا شہید ہوئے نے تے پھر تانوں موت پیندی ہے پڑھن لگیا ہے تانوں جناب والا کیوں نہیں پڑھنی ہوندی بس کی ہے جی کہ ایک بہانے بنا لینے کہ حضرت علی پاک نو اسی منن والے ہاں لہذا اسی نماز نہیں ادا کر سکتے ساڈی ہو گئی ہے نماز اسی پڑھتے ہی نہیں ہے تھے لیکن یاد رکھو
مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تے نماز نال اینا پیار کردے سن، نبی پاک دا سر آپ دی گود وچ اثر دی نماز قضا ہو گئی تے آپ رون لگ پے سن۔ اثر دی نماز قضا ہو گئی تو مولا علی پاک دی آنکھاں دے وچوں آنسو حضور دے چہرہ مبارک دے اتے گرے۔ میرے کریم آقا فرمایا علی وجہ کی ہے، کیوں روندے ہو پے؟ عرض کی تھی یا رسول اللہ اثر قضا ہو گئی ہے، کملی والے اثر قضا ہو گئی ہے۔ میرے آقا فرمایا علی پریشان نہ ہو، ہن اے دس قضا کر کے پڑھنی ہے کہ ادا کر کے پڑھنی ہے؟ قضا کر کے پڑھنا چاہنا ہے کہ ادا کر کے پڑھنا چاہنا ہے؟ یا رسول اللہ شریعت تہاڈی ہے، دین تہاڈا، طریقت تہاڈی، تے پھر بھی علی دی نماز قضا ہو جائے تے گل پھبدی نہیں۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ڈوبیا ہویا سورج اثر دے مقام دے اتے لے آ کے کھڑا کر دیتا اور فرمایا جنہ چر علی تیری نماز نہیں ہوئے گی اونا چر سورج واپس نہیں جا سکتا۔ علی جتنی دیر تک تو اثر ادا نہیں کر لویں گا اتنی دیر تک یہ سورج واپس نہیں جائے گا۔ پتا چلیا ڈوبیا ہویا سورج جدی خاطر مصطفیٰ اثر دے مقام دے اتے لے آگے کھڑا کر دین انہوں علی آندے نے۔ ڈوبیا ہویا سورج جدی خاطر مصطفیٰ اثر دے مقام دے اتے لے آگے کھڑا کر دین انہوں علی آندے نے۔ اور خیبر دا دروازہ جدو کسے کولو نہ ہلے جیڑا ایک ہاتھ نال اکھاڑ کے سٹ چھڈے انہوں مولا علی آکھیا جاندا ہے، انہوں علی المرتضیٰ آکھیا جاندہ ہے۔ اس واسطے کسی نے کہا سی کہ کبھی دیوار ہلتی ہے، ارے کبھی در کانپ جاتا ہے، علی کا نام لینے سے آج بھی خیبر کانپ جاتا ہے۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے۔ اور جدو کعبے دے اندر آئے مولا علی، جس وقت کعبے دے اندر آئے دیوار پھٹی، حضرت فاطمہ بنت اسد اندر داخل ہو گئیاں، مولا علی پاک دی ولادت ہو گئی۔ حضرات جس جگہ تو وہ دیوار پھٹی، اس پھٹی ہوئی دیوار دا نشان آج بھی کعبے دے اندر موجود ہے۔ بڑی ذمہ داری دے نال بات عرض کرنا ما پیا، اس پھٹی ہوئی دیوار دا نشان آج بھی کعبے دے اندر موجود ہے۔ بڑے بڑے انجینئر، بڑے بڑے جناب والا فلاسفر، بڑے بڑے مستری بلائے گئے، لیکن وہ جدو سیمٹ لا کے اس دیوار دے نشان نو چریٹ نو بند کر دینے، صبح آ کے ویندے نے تے پھر اسے طریقے دے نال، صبح آ کے ویندے نے تے پھر اسے طریقے دے نال بالآخر سعودی عرب والے نو آندے نے کہ تسی بند کیوں کرنا چاہندے ہو؟ وہ آندے نے یار بند اس واسطے کرنا چاہنے ہاں جیڑے لوگ بھی عمرہ کرن واسطے حج کرن واسطے آمدے نے نا، اور کوئی سوال پوچھن پاویں نہ پوچھن، اے ضرور پوچھ دے نے کہ کعبے چ نشان کادا ہے، اے ضرور پوچھ دے نے کہ کعبے دے اندر جناب ہے دراڑ کادی آئی ہے، پھر سانو دسنا پیندا ہے کہ ایتھوں علی آیا سی، پھر سانو دسنا پیندا ہے کہ ایتھوں علی آیا سی۔ پتہ چلیا جڑی دیوار پھٹے تے علی دی ولادت ہوئے، قیامت تک او نشان باقی رہندا ہے، ختم نہیں ہوندا۔ تے جدے دل دے وچ علی دی محبت ہوئے اس ایمان والے دا نام کدو ختم ہو سکدا ہے؟ اس ایمان والے دی شان کتنی ورا الورا ہوئے گی۔ بو علی کلندر جدا نام لے کے بو علی کلندر بن دے نے، جدا نام لے کے کائنات دے اتے ولی بن دے نے، جدا نام لے کے دنیا دے کتب بن دے نے، جدا نام لے کے دنیا دے ابدال بن دے نے، جدا نام لے کے قطب الاقطاب بن دے نے، جدا نام لے کے غوث الاغیاث بن دے نے، او دا نام علی المرتضیٰ ہے۔ جناب 12 سال عبادت کی تھی، مانگ کی مانگنا ہے؟ یا اللہ علی بنا دے۔ پھر 12 سال عبادت کی تھی، مانگ کی مانگنا ہے؟ یا اللہ علی بنا دے۔ پھر 12 سال عبادت کی تھی، مانگ کی مانگنا ہے؟ یا اللہ علی بنا دے۔ آواز آئی علی دنیا تے ایک ہی ہے، پر تیری 36 سال دی عبادت دا اجر تینوں اے دینے آ، علی نہیں بن سکتا لیکن تیرے وچوں علی دی خوشبو آئے کرے گی، علی دی خوشبو آئے کرے گی، انہوں کہندے نے بو علی کلندر۔
ہے جیڑا 36 سال عبادت کرے تے صرف علی دی خوشبو حاصل کرے اونوں بو علی کہندے نے تے حضرات گرامی جیڑا کعبے دے وچ آئے مسجد دے وچ شہادت ہوے اونوں علی المرتضی آکھیا جاندا ہے او دا نام علی المرتضی ہے علی نال بغض رکھیں ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا علی نال بغض رکھے ایویں تو نکمیا اوتھے تیرا حج ہوے جتھے علی جمیا علی پاک رضی اللہ تعالی عنہ نو منن والیاں واسطے بات ضروری ہے کہ وہ 5 ٹائم دے نمازی ہون آخری بات عرض کرنا علی پاک نو منن والیاں واسطے اے بات ضروری ہے کہ وہ 5 ٹائم دے نمازی ہون پھر کہو سبحان اللہ نماز تے آ کے تسی مٹھے پے جاندے ہو نماز دے اتے آ کے نا میں اکثر ویکھیا جناب سبحان اللہ بھی ٹھلی ہو جاندی ہے کیوں انہیں ہی آکھنی ہے نا جنہیں پڑھنی ہے ائی تے 8 دن پتہ نہیں جمعہ بھی ادو ہمنے جدو جماعت دا ٹائم ہو جاندا ہے کئی بندے تے خطبے چ بھی بھج کے رلدے نے انج ہی ہے نا فرض پڑھے تے اللہ دی سپرد باقی دی بھی کوئی نہ پھر کہو سبحان اللہ اللہ پاک سانو نماز پڑھن دی بھی توفیق عطا فرمائے ٹھیک ہے نا جی اصل مقصد اے ہی ہے صحابہ و اہل بیت دا ذکر کرن دا اصل مقصد ہے اے یہ محبت اسی کرنے ہیں الحمدللہ مینوں یقین ہے تسی بھی کر دیو میں بھی کرنا وا ساڈے چو کوئی بھی منکر نہیں نہ صحابہ دا نہ اہل بیت دا ٹھیک ہے لیکن اصل محبت اے وے جہدے نال پیار کرنے آ انہاں دیاں اداواں تے چلیے ہیں امام حسین پاک نال پیار کرنے آ نیزیاں دی نوک دے اتے تے تیراں دی بارش دے اندر آپ نے نماز نہیں چھڈی امام حسین نال پیار کرنے یا تیران دی بارش دے اندر سر تن تو جدا بھی ہو گیا لیکن قرآن دی تلاوت نہیں چھڈی مولا علی نال پیار کرنے یا آپ دی کوئی نماز بھی قضا نہیں ہوئی مولا علی پاک نال پیار کرنے یا آپ تے سواری دے ایک پاسے پیر رکھ دے سن تے دوجے پاسے رکھن تو پہلو قرآن پڑھ لیندے ہوندے سن ہیں اسی اس علی نال پیار کرن والے ہیں لہذا محبت جیڑی وہ عمل مانگ دیئے محبت کہندی ہے کچھ عمل کر کے بکھاؤ کو مینوں بکھاؤ کہ جناب تسی کنہ کو منن والے ہو اس واسطے میں عرض کرنا علی پاک نو اصل منن والا ہووے جڑا 5 ٹائم دا نمازی ہے پھر سبحان اللہ ٹلی ہو گئی ہے علی پاک نو اصل منن والا ہووے جڑا 5 ٹائم دا نمازی ہے علی پاک نو اصل منن والا ہووے جڑا قرآن پڑھن والا ہے علی پاک نو اصل منن والا ہووے جڑا شریعت دے اتے چلن والا ہے علی پاک نو اصل منن والا ہووے جڑا سنت مصطفیٰ رکھن والا ہے انج علی نو مننا چاہیے جناب نشہ کر کے بھنگ پی کے بوٹی پی کے تے سوٹا لا کے نہیں آکھنا چاہیے کہ میں علی دا ملنگا اسی سنی علی نو انج مننے اسی آنے وضو کر کے علی دا نعرہ مار نماز پڑھ کے علی دا نعرہ مار قرآن پڑھ کے علی دا نعرہ مار مسجد وچ وڑ کے علی دا نعرہ مار پھر ویکھی مرتضیٰ بھی راضی ہوئے گا مصطفیٰ بھی راضی ہوئے گا اوے عرشاں والا خدا بھی راضی ہو جائے گا ہون ذرا لا نعرہ نعرہ حیدری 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 وما علینا الا البلاغ